نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. آمنت بالله، صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في شأن حبيبه في القرآن المجيد: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. صدیق عکس حسن کمال محمد است، فاروق ظل جاہ و جلال محمد است، عثمان ضیائے شمع جمال محمد است، حیدر بہار باغ و خصال محمد است۔ اسلام ما طاعت خلفائے راشدین، ایمان ما محبت آل محمد است۔ گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملاں را رہنما۔ کوئی مانگے تو ہم شانے کئی دیتے ہیں، ڈھونڈنے والوں کو دنیا بھی نئی دیتے ہیں۔ اللہ تبارک و تعالیٰ جل جلالہ و عم نوالہ و اعظم شانہ و عم برہانہ و جل جلالہ دی حمد و ثنا، حضور سید المرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، احمد مجتبیٰ، جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دی ذات مقدسہ تے لاتعداد درود و سلام پیش کرنے توں بعد، احباب ذی وقار، غلامانِ مصطفیٰ، عاشقانِ مصطفیٰ، اج دا خوبصورت پروگرام بسلسلہ ذکر میلاد النبی صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے۔ میرے توں پہلے انتہائی خوبصورت گفتگو، مدلل جامع گفتگو، پیر طریقت، رہبر شریعت، قبلہ صاحبزادہ والا شان حضرت علامہ مولانا سید محمد ندیم حیدر مشہدی صاحب برادر محترم فرما رہے سن۔ یقیناً اس توں پہلے میں اوہ گفتگو سنن توں محروم رہیا۔ برادر اکبر، انتہائی شفیق، قابل صد احترام، نہایت لاتعداد عزتاں دے لائق، پیر طریقت، رہبر شریعت حضرت علامہ مولانا صاحبزادہ پیر سید ضمیر الحسن شاہ صاحب مشہدی دامت برکاتہم القدسیہ، آپ دا وی خوبصورت بیان آپ سماعت کر چکے ہو۔ یقیناً وقت دے دامن دے اندر گنجائش بہت کم ہے۔ میری گفتگو، میرے دوناں بھائیاں دی شفقت تے محبت، انہاں نے حکم فرمایا ہے، 10 توں 12 منٹ دے درمیان انشاءاللہ ختم ہو جائے گی۔ تو بالکل پریشان نہیں ہونا، بلکہ مسرور ہو کے بہو، مجبور ہو کے نہ بہو۔ کہہ لو سبحان اللہ۔ تے جیہڑے بندے مسرور ہوندے نے، اوہ مسکرا کے سبحان اللہ آکھدے نے۔ کہہ لو سبحان اللہ۔ ایہہ وقفہ جیہڑا درمیان وچ، ایہنوں وی ختم کر دیو، تاکہ شروع توں لے کے آخری لمحے تک ایہہ احساس ہووے کہ ماشاءاللہ بڑے اتحاد نال گفتگو سندے پئے سن تے سبحان اللہ پڑھدے پئے سن۔ اعلیٰ حضرت دا قصیدہ نور دا اک شعر پڑھنے دی کوشش کرنے ہاں، تاکہ ساڈا ایمان تازہ ہو جائے۔ اللہ تعالیٰ پیارے محبوب دا صدقہ اس خاندان نوں لاتعداد عزتاں عطا کرے۔ یقیناً بہت خوبصورت انتظام انہاں نے کیتا ہے، خالق لاتعداد عزتاں تے برکتاں عطا کرے۔ اور اس قصیدہ نور دا صدقہ رب کائنات اس گھر نوں وی نور علی نور کر دے۔ اعلیٰ حضرت فاضل بریلی فرماندے نے، صبح طیبہ میں دتا ہے بانا نور دا۔ صبح و طیبہ میں ہوئی بٹدا ہے بانا نور دا۔ صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا۔ اک واری ذرا ہتھ بلند کر کے کہنا، صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا۔ صبح و طیبہ میں ہوئی بٹدا ہے بانا۔ کھیلتے تھے چاند سے آقا بچپن میں اس، کھیلتے تھے چاند سے بچپن میں آقا، اسی لیے یہ سراپا نور تھے، وہ تھا کھلونا نور کا۔ یہ سراپا نور تھے، وہ تھا کھلونا نور کا۔ چاند جھک جاتا جدھر، انگلی اٹھاتے محمد۔ چاند جھک جاتا جدھر، انگلی اٹھاتے محمد۔ کیا ہی اشاروں پر تھا چلتا وہ کھلونا نور کا۔ صبح و طیبہ میں ہوئی بٹدا ہے بانا نور کا۔ صدقہ لینے نور کا آیا ہے تارا نور۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ آؤ میرے مسلمان بھائی، توحید اپنی بات دا آغاز کردے آں۔ میرے خالق کائنات نے، رب العالمین نے فرمایا، میرا سوہنا نبی اعلان فرما دے۔ میرے خالق نے فرمایا، شفقت ہے میرے دوواں بھراواں دی، جنہاں دے کنڈ تے بھراواں دا ہتھ ہووے، کیہڑا ڈر ہے؟ مل کے کہو سبحان اللہ۔ میرے خالق نے فرمایا، اول میں آں سوہنیا، اول توں وی ہے۔ میرے رب العالمین نے فرمایا، آخر میں آں سوہنیا، آخر توں وی ہے۔ میرے خالق نے فرمایا، ظاہر میں آں، ظاہر توں وی ہے، باطن میں آں، باطن توں وی ہے۔ رب کائنات نے فرمایا، سوہنیا، میں سارا علم ذاتی طور تے جاننا واں، کملی والیا، توں میری عطا نال جاننا ویں۔ رب کائنات نے فرمایا، او بھائی محمد عمران دے گھر بہہ کے میرے لجپال کریم نبی دا میلاد سننے والیو، ایہہ نہ سمجھیا جے اسی محروم رہ جانا ہے۔ جیہڑا میرا نبی آوے، دشمناں نوں وی رب دے آن، رب دے نبی دے آن دا صدقہ برکتاں مل جاون، فضل مل جاوے، رحمت دا حصہ مل جاوے۔ بھلا اس نبی دے غلام کیویں محروم رہ سکدے نیں؟ تیرے میرے میرے لجپال کریم نبی نوں رب کائنات نے فرمایا، سوہنا، کریم میں آں، کریم توں وی ہیں، رؤف میں آں، رؤف توں وی ہیں، عزیز میں آں، عزیز توں وی ہیں، رحیم میں آں، رحیم توں وی ہیں۔ میں کہیا، مولوی جی، بندہ ایہہ سمجھیا جے فرق کوئی نہیں رکھیا، اساں سنی فرق ضرور رکھدے آں۔ خالق کائنات نے فرمایا، سوہنا محبوبا، معبود میں آں، محبوب توں ایں، سوہنیا معبود میں آں، محبوب توں ایں۔ پر اتنے اعلان کرنے دے باوجود وی سنی دا عقیدہ اے، عبادت لے خدا دی ذات اے، سجدہ خدا نوں کرنا اے، تعظیم میرے مصطفیٰ دی کرنی۔ خدا دی قسم، میرے امام اہل سنت فاضل بریلوی دی روح تڑپی اے۔ خدا دی قسم، عشق والا رستہ بتا دتا اے تے عشق دا ترجمہ کیتا اے۔ سنی مسلمان، خدا تے مصطفیٰ جدا نہیں، او خدا ہون بے مثال اے، سوہنا مصطفیٰ ہون وچ بے مثال اے۔ خدا تے مصطفیٰ جدا نہیں، میرا مصطفیٰ خدا نہیں۔ پھر امام اہل سنت کی ترجمہ فرمایا جے، میرے امام فرماندے نیں، بخدا خدا کا یہی حیدر، بخدا خدا کا یہی حیدر، نہیں کوئی عالی تفریق مگر جو وہاں پہ ہو یہی آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں، بخدا خدا کا یہی حیدر، بخدا خدا کا یہی حیدر، نہیں اور کوئی مفری مگر جو وہاں پہ ہو یہی آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں، بخدا خدا کا یہی حیدر۔ اک حدیث حضرات ذوالوقار پیش کرن لگا واں۔ انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نیں۔ حضرت عبداللہ بن سلام میرے نبی دے کول آئے نیں۔ میرا لجپال کریم نبی، رحمت للعالمین نبی، شفیع المذنبین نبی۔ صحابہ بیٹھے نیں، عبداللہ بن سلام آ کے عرض کردے نیں، کملی والیا، تن سوال نیں، اگر جواب دے دیوو سوہنیا، میں کلمہ پڑھ جاواں گا۔ مل کے کہو سبحان اللہ۔ میرے رحمت للعالمین نبی نے، والضحیٰ دے مکھڑے والے نے، الم نشرح دے سوہنے سینے والے نے فرمایا، بولنا۔ عبداللہ ابن سلام حضرات ذوالوقار یہودیاں دے بہت بڑے عالم نیں، حضرات ذوالوقار پہلیاں کتاباں دے عالم نیں۔ سوال کیہڑے کیتے نیں؟ عرض کیتی، آقا، میرا پہلا سوال اے، قرب قیامت دی پہلی نشانی کیہڑی ہونی اے؟ دوجا میرا سوال اے سوہنیا، جدوں جنتیاں جنت چلے جانا اے، سوہنیا، سب توں پہلا کھانا جیہڑا جنتیاں نوں دتا جانا اے، او کیہڑا کھانا ہونا اے؟ تریجا سوال ایہہ کیتا، سوہنا مدینے دا تاجدار، اے اللہ دا رسول، مینوں ایہہ دسو، بچہ کدوں باپ دے مشابہ ہوندا اے تے کدوں ماں دے مشابہ ہوندا اے؟ میرے لجپال کریم نبی دے سامنے تن سوال کیتے نیں، کیونکہ جاندے نیں انہاں سوالاں دا جواب یا اللہ دا نبی جانے گا یا اللہ دا رسول ہی جاندا اے۔ اور کوئی انہاں سوالاں دا جواب نہیں دے سکدا۔ میرے لجپال کریم نبی نے فرمایا، عبداللہ ابن سلام بہہ جا۔ میرے نبی نے سوالاں دا جواب دتا اے۔ لجپال کریم نبی نے فرمایا، ہنے ہنے میرے کول جبریل امین آیا اے، میرا رب دا پیغام لے کے آیا اے۔ رب کائنات نے مینوں انہاں سوالاں دے جواب عطا فرما دتے نیں۔ میرے لجپال کریم نبی نے فرمایا، تیرے پہلے سوال دا جواب اے، قرب قیامت دی سب توں پہلی نشانی ایہہ ہووے گی، مشرق ولوں اگ آوے گی، جیہڑی مغرب والے ساریاں نوں جمع کر دیوے گی۔ دوجے سوال دا جواب اے، جدوں سارے جنتی جنت جاون گے، پہلا کھانا انہاں نوں مچھلی دے جگر دا عطا فرما کیتا جائے۔ تاں ہووے گا۔ سوہنیا، فیر تیجے سوال دا وی جواب دیوو۔ میرے لجپال کریم نبی نے فرمایا، تیرے دے تیجے سوال دا جواب اے، جدوں باپ دا پانی غالب آوے، بچہ باپ دے مشابہ ہو جاندا اے۔ جدوں ماں دا پانی غالب آوے، بچہ ماں دے مشابہ ہو جاندا اے۔ جدوں تناں سوالاں دے جواب مل گئے نیں، جدوں تناں جواباں دے ثبوت مل گئے سوالاں دے، عرض کردے نیں، آقا کملی والیا، میں پہلیاں کتاباں اندر پڑھیا اے، انہاں سوالاں دا جواب اللہ دا نبی ہی دے سکدا اے۔ میں یقین نال آہنا واں، تسی اللہ دے سچے رسول بن کے آئے ہو۔ سوہنیا کملی والیا، توں رب دا رسول بن کے آیا ایں، توں ہی خاتم النبیین بن کے آیا ایں۔ عبداللہ ابن سلام میرے نبی دا کلمہ پڑھ گئے۔ ہن ذرا جاگ کے بہنا اے، جملے تے غور کریا جے، نالے اگر ہو سکے تے مل کے پڑھ لویا جے۔ عبداللہ ابن سلام کہن لگے، سوہنیا، میں کلمہ پڑھنا واں۔ تے اودوں میرے نبی دا غلام کلمہ پڑھ کے، قسم بخدا، ایہہ ترجمہ کردے ہون گے، بن کے خیر الورا مصطفیٰ آ گئے، بن کے خیر الورا مصطفیٰ آ گئے، آ گئے، آ گئے، حاجت روا آ گئے، بن کے خیر الورا مصطفیٰ۔ اک واری ہتھ بلند کریا جے دوویں بھائی، اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ تسی وی کھڑے کرنے، سامنے والے ذرا کھڑا کر کے جاگ کے، بن کے خیر الورا مصطفیٰ آ گئے، بن کے خیر الورا مصطفیٰ آ گئے، آ گئے، آ گئے، حاجت روا آ گئے، بن کے خیر الورا مصطفیٰ آ گئے۔ عرض کیتی، آقا، میں کلمہ تے پڑھ لیا اے، ہن یہودیاں نے آنا اے، سوہنیا، تساں آپ نہیں دسنا میں کلمہ پڑھ لیا اے۔ ذرا یہودیاں کول پچھیا جے، عبداللہ ابن سلام دا کی مقام اے؟ حضرات، کجھ دیر گزری اے، یہودیاں دی جماعت آ گئی اے۔ میرے میرے رحمت للعالمین نبی نے، زہرا دا بابا جان بولے نیں، حسنین دے نانا جان بولے نیں۔ میرے نبی نے مٹھے مٹھے بول بولے، میرے نبی نے سوہنے لب کھولے۔ میرے نبی نے فرمایا، او یہودیو، دسو نا عبداللہ ابن سلام دا کی مقام اے؟ کہن لگے، او ساڈا سردار اے، اوندا باپ وی ساڈا سردار اے، او بڑا چنگا اے، اوندا باپ وی چنگا اے۔ میرے لجپال کریم نبی نے فرمایا کہ عبداللہ ابن سلام میرا کلمہ پڑھ لوے، فیر تسی کی کہو گے؟ اوتھے جناب پنیترا بدل گئے۔ آہندے، جے اوہنے کلمہ پڑھ لیا ای، فیر او آپ وی نہیں چنگا، اوندا باپ وی نہیں چنگا، او وی شر پھیلاون والا اے، اوندا باپ وی شر پھیلاون والا اے۔ عبداللہ ابن سلام باہر نکل آئے، آ کے عرض کیتی، آقا، مینوں پتہ سی، اسے لئی میں کہندا ساں سوہنیا، انہاں نوں آپ نہ دسیا جے، کیونکہ میں جاندا واں۔ سوہنا کملی والیا، میں تے کتاباں اندر پڑھیا اے، او لجپال کریم نبی ہووے گا، جیہڑا غیب دیاں خبراں دیون والا ہووے گا۔ آکھو نا سبحان اللہ۔ غیب دیاں خبراں دیون والا ہووے گا۔ سوہنیا، یہودیاں دی او جماعت اے جنہاں تے اعتماد نہیں کیتا جا سکدا۔ میرے لجپال کریم نبی دے غلامو، جدوں وی دین تے حملہ ہووے، نبی دی عزت دا مسئلہ آ جاوے، عبداللہ ابن سلام نے دسیا اے، فیر اندر وڑ کے نہیں بہویدا، فوراً میدان وچ آ کے علم اسلام نوں بلند کر کے وکھا دیویدا۔ لجپال کریم نبی دے غلامو، میرے نبی دے نوکر بن گئے نیں تے آہندے ہون گے، میرے سوہنیا من موہنیا۔ ختم ہو گئی بھئی، بات ختم ہو گئی۔ میرے سوہنیا من موہنیا، میرا تن بدن تیرے واسطے، میری سوچ وچ تیرے تذکرے، میرا ہر سخن تیرے واسطے، میرا چین توں تے قرار توں، میری نیند توں تے بہار توں، تیرے دشمناں نال دشمنی۔ بول بولو، تیرے دشمناں نال دشمنی، میرا علی سجن تیری واسطے، میرے سوہنیا نال موہنیا، میرے سوہنیا من موہنیا، میرا تن بدن تیری واسطے، میری سوچ وچ۔ او میرے لجپال کریم نبی دے غلامو، خوشیاں منا، رب نے تینوں اپنا یار عطا فرمایا اے، یار وی بے مثل، بے مثال عطا فرمایا اے۔ او وحدہ لا شریک ذات اے، او خدا ہون بے مثل اے، ساڈا نبی مصطفیٰ ہون بے مثل اے۔ رب العالمین ورگا دوجا رب دنیا تے ہو نہیں سکدا، رب دے حبیب ورگا دوجا کوئی نبی نہیں ہو سکدا۔ تیرا نبی بے مثل و بے مثال، تیرا نبی بے نظیر بن کے آیا اے، تے کائنات دا مالک تے مختار بن کے آیا اے۔ بات ختم اے۔ شاہ خوباں تو جان جاناں، جیہڑا ام الکتاب تیرا نہ بن سکے گی، نہ بن سکے گا مثال تیری، جواب تیرا۔ شاہ خوباں تو جان جاناں، ہے جیہڑا ام الکتاب تیرا نہ بن سکی ہے، نہ بن سکے گا مثال تیری، جواب تیرا۔ تو بہت بہت شکریہ جناب نے سن لیا۔ اس توں اگاں اگر تہانوں لے کے چلاں گے تو پھر ہو سکدا اے کم خراب وی۔ لو جی، اک شعر سرکار دا پڑھ لینے آں۔ تھک تے نہیں گئے یار؟ ایڈے سوہنے شہزادے سر تے بیٹھے ہون تے بندے بھلا کیویں تھک سکدے نیں؟ سبحان اللہ۔ میرے پیرے باہو فرماندے نیں کہ کجھ بندے ساری زندگی تبلیغ کردے رہندے نیں، تے جدوں مرن لگدے نیں، ایمان تے خاتمہ وی نہیں ہوندا۔ توجہ ہے؟ تے کجھ عمل تے گھٹ لے کے جاندے نیں، پر انج میلاد مناندے رہندے نیں، حضور دیاں نعتاں پڑھدے رہندے نیں۔ خدا دی قسم، صرف کلمہ طیبہ صرف زبان تے جاری نہیں ہوندا، مدینے دے تاجدار مردی واری دیدار وی کرا دیندے۔ پیرے باہو فرماندے نیں، آکھو نا سبحان اللہ۔ اک جانگل تے جاگ نہ جانن، اک جاگدے ستے۔ او اک ستیا جا واصل ہوئے، اک جاگدے مٹھے۔ او کی ہویا اوئے گگو جاگے، جیہڑا لیندے ساہ پٹھے۔ او نصیب انہاں دے میرا مرشد پاک، جنہاں کھوہ پریم دے جتے۔ اللہ تعالیٰ میری آپ کی حاضری قبول کرے، اللہ تعالیٰ شہزادیاں دی عمراں دراز فرمائے، بھائی محمد عمران پورے خاندان کو اللہ سلامت رکھے، آباد و شاد فرمائے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔